اب میں اپنے محترم بھائی جناب قاری لطیف عابد صاحب دیپال پوری وہ آئیں آپ کے سامنے حمد و نعت بیان کریں۔ آپ کے سامنے آتے ہیں لطیف عابد دیپال پوری صاحب۔ ایک رب کون ماں اون دے کون کا دساں اے وغیرا کے سر نہ جھکا بندیا تیری بن جانی گل تینوں لگ جان رنگ اے وغیرا کے سر نہ جھکا الگ نے الگ نے چھڈ شرک دی جری ساریوں دی کارگری اون دے ورگا کارگر تے وکا بندیا اک رب کول من اون دے کول کا دساں ایویں غیرا کے سار نہ جو سار نہ جھکا بندیا اک رب کول من اون دے کول کا دے سنگ ایویں